بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں آزاد روح والا پنچھی ہاں۔ نہ میری سوچ قید ہوندی اے تے نہ ہی میں کسے اک تھاویں محدود رہ کے سکون محسوس کر سکدا ہاں۔ انج سمجھ لوو، سفر مینوں چنگا لگدا اے تے میری زندگی وی مسلسل سفر کردے بیتی اے۔ ایہہ درویشی مزاج یا سوچ میرے لہو وچ شامل اے۔ ایہو وجہ اے کہ مینوں مسلسل سفر کرن والے لوک چنگے لگدے نیں۔ اوہ درویش تے تصوف دے مسافر جیہڑے اک ٹھکانے دے ہو کے حیاتی نہیں گزار سکدے، اوہی میرے دل دے نیڑے تے روح دا سکون لگدے نیں۔ میں اج وی اوہناں کتاباں وچ من دی شانتی لبھدا ہاں، جیہڑیاں دنیا دا سفر کرن والیاں لکھیاں تے اس سفر دے دوران حیاتی دا اوہ سبق سکھیا، جیہڑا کسے اک تھاویں رہ کے حاصل کرنا ممکن ہی نہیں سی۔ تسی ساڈے بابیاں دی گل کر لوو، تہانوں میری گل پوری طرح سمجھ آ جائے گی کہ اوہناں نے اک تھاں توں دوجی تھاویں جا کے ہر اس علمی چشمے دا پانی پیتا، جیہڑا اوہناں دی تریہہ بجھا سکدا سی۔ جیہدی جنی تریہہ سی، اوہنے اونا لما سفر کیتا۔ میرے بزرگاں وچوں بابا فرید ہوری یا فیر بابا نانک جی سرکار، ایہناں سب دی حیاتی وی مسافراں آر بیتی۔ تے جد اوہناں نے ایہہ سمجھ لیا کہ اسی اینا حاصل کر لیا اے، جنا دوجیاں نوں دے کے اپنے دنیا وچ آؤن دا قرض ادا کر سکدے ہاں، تے فیر اوہناں نے ونڈ شروع کیتی۔ تے جو رب سچے نے اوہناں نوں عطا کیتا سی، علمی تے کتابی روپ وچ لوکائی نوں عطا کرنا شروع کر دتا۔ پچھلے کجھ عرصے توں میری طبیعت ناساز اے۔ ڈاکٹر مینوں سفر توں منع کیتا اے، پر ایہدے باوجود دل اک تھاویں ٹھہرن نوں نہیں کردا۔ جتھوں سدا آؤندا اے، میں رب دا ناں لے کے ٹر پیندا ہاں۔ بعض اوقات سفر بہت تکلیف دہ وی ہوندا اے تے کئی واری میری اپنی کمٹمنٹ اس تھکاوٹ نوں میرے اتے سوار نہیں ہون دیندی۔ پچھلے دناں وچ وارث شاہ سرکار دا میلہ سی۔ ویر سپاہی ہوراں اپنی ساری سنگت دے نال مینوں ایس اکٹھ چ رلت دا سدا وی دتا تے حکم وی صادر فرمایا کہ تسی ہر حال چ رلت کرنی اے۔ فیر جتھے ناں بابا جی وارث سرکار دا ہووے، اتھے میرے جیہے عاشق دی کی جرأت کوئی انکار کر سکن۔ سو ڈاکٹر دیاں ساریاں ہدایتاں اک پاسے رکھیاں تے خاموشی نال طے کر لیا کہ میلے وچ رلت وی کراں گے تے بابا جی دی قدم بوسی دا فرض وی نبھاواں گے۔ جدوں سفر دا فیصلہ ہو گیا تے فیر اپنے دیرینہ ہمسفر تے ہر تھاویں پنجابی بولی دا ناں اچا رکھن دا فرض نبھاؤن والے چوہدری الیاس گھمن جی نال گل بات ہوئی۔ اوہناں دا وی ارادہ پہلوں توں سی۔ سو اسی فیصلہ کیتا کہ لاہوروں وارث شاہ سرکار اکٹھے حاضری دیواں گے۔ جد تہاڈے سفر دا مقصد خالصتاً محبت ہووے، فیر رب اجیہے ہمسفر وی عطا کر دیندا اے، جنہاں دے نال فاصلے بوجھ نہیں لگدے۔ جد اسی ارادہ کیتا تاں سانوں دو اجیہے دوست وی مل گئے، جنہاں فرمایا کہ اساں وی تہاڈے نال جانا اے۔ پہلے دوست بابا نجمی جی، پنجابی بولی دے سب توں مشہور شاعر تے ساڈی رہتل دے اجیہے ترجمان، جنہاں نوں میں ہمیشہ ایہہ آکھدا ہاں کہ تہاڈے اندر دا شاعر تہاڈے اپنے قد توں بہت وڈا اے۔ اوہناں دا مقام پنجابی تحریک چ اجیہا اے، جیہڑا شاعر یا لکھاری نوں نصیب نہیں ہویا۔ بابا جی دے نال نال پنجابی بولی دے بڑے ہی سوجھوان عبدالقدوس کیفی ہوری وی سن، جنہاں دیاں گلاں وچ شعور دی اوہ جھلک وہالی دیندی اے، جیہڑی کسے شخص دے وسیع مطالعے تے مسلسل ریاضت مگروں نصیب ہوندی اے۔ لاہوروں ٹرے تے راہ وچ پنجابی تحریک تے ادب دیاں گلاں ہوئیاں۔ پنجابی تصوف بارے کھل کے وچار سانجھے کیتے تے اسی اس نتیجے اتے اپڑے کہ اج جیکر پنجابی بولی زندہ اے تے اوہدی بہت وڈی وجہ ساڈے صوفیاء دا اوہ کلام اے، جیہڑا اوہناں نے اپنیاں کتاباں یا اجیہی شاعری راہیں دنیا تک اپڑایا، جیہڑی اک پاسے تاں تصوف دے اچے فلسفے بیان کردا اے تے دوجے بنے اوہدے وچ اس ویلے دی مکمل تاریخ دی گواہی وی ملدی اے۔ وارث شاہ سرکار والے سفر نہایت شاندار تے میرے جیہے بندے نے معلومات نال بھریا ہویا سی۔ جد اسی جنڈیالہ شیر خاں اپڑے تے سانوں وارث پریا دے متر پیاریاں جی آیاں نوں آکھن لئی، جیہڑے اوتھے پہلاں توں تیار سن۔ میں سمجھدا ہاں کہ ویر سپاہی تے اوہدے نال جنے سنگتی نیں، اوہناں دی شخصیت وچ جیہڑی عاجزی تے انکساری اے، اوہ ساری دی ساری مہان سوجھوان تے پنجابی پیارے جناب تنویر بخاری ہوراں نال عقیدت دا نتیجہ اے۔ بخاری صاحب نے جتھے ایہناں نوں ہور بہت کجھ عطا کیتا، اوتھے ہی ایہناں دی شخصیت وچ عاجزی تے انکساری دا جذبہ دے کے ایہناں سب نوں عام توں خاص بنا دتا۔ ایہو صفت وڈے لوکاں دی ہوندی اے کہ اوہ ہمیشہ اپنے آپ نوں دوجیاں توں کمتر تے کم علم سمجھدے نیں، حالانکہ ایہناں دے اندر علم دے اجیہے خزانے محفوظ ہوندے نیں جنہاں دا دوجے لوک تصور وی نہیں کر سکدے۔ بہرحال، جشن وارث شاہ دے سلسلے وچ شیخوپورہ the management نے وی بھرپور کردار ادا کیتا۔ سرکاری افسراں اپنے اپنے حصے دی ذمہ داری نبھائی۔ انتظامات وی شاندار سن تے مینجمنٹ ولوں ہر ممکن کوشش کیتی گئی سی کہ کسے تھاویں کوئی کسر نہ رہ جائے۔ اس سلسلے چ سب توں وڈا کریڈٹ ایڈیشنل ڈپٹی کمشنر فنانس میاں نذیر احمد ہوراں نوں دینا واں، جنہاں نے اپنی ذمہ داری دے نال نال وارث شاہ ہوراں نال اوس عشق دا اظہار وی کیتا، جیہڑا خالص تر دل دی آواز بن کے تہاڈے کردار دا عکاس بندا اے۔ وارث شاہ جی دی قدم بوسی مگروں ہیر سنی، تیمور افغانی ہوراں سماں بنھ چھڈیا۔ میں اس نوجوان نوں جد وی سندا ہاں، انج محسوس ہوندا اے جیویں ہیر رانجھے دا قصہ نہیں سن رہیا، بلکہ آپ اس زمانے جا کے اس واردات نوں اپنی اکھیں ویکھ رہیا ہاں۔ انج ہی کل تحسین سکینہ نوں سنیا، اوہ وی بہت سوہنا پڑھدی اے۔ دعا ناں دی اک نویں گلوکارہ نے وی اپنی تھاویں بہت شاندار فن دا مظاہرہ کیتا۔ رب سچے نے اوہنوں وی بہت نوازیا اے۔ سجنو تے مترو، وارث شاہ سرکار نال میری عقیدت انج ہی اے جیویں میرے وجود وچ روح دا ہونا اے۔ میں ہمیشہ ایہو عرض کیتی اے کہ حضرت وارث شاہ ہوراں نے جس طرح اپنے کلام راہیں عقل، شعور تے تصوف دیاں راہواں وہائیاں نیں، اوہدی مثال سانوں کسے ہور تھاویں بہت گھٹ لبھدی اے۔ فیر جیویں ضرب المثلاں دا استعمال کیتا، اوہنے ساڈی بولی نوں محفوظ رکھن چ بہت وڈا کردار ادا کیتا اے۔ میں تہانوں وی عرض کراں گا کہ جے تسی پنجابی بولی دا صحیح معنے چس لینا اے تے فیر وارث شاہ سرکار نوں پڑھو۔ صرف ہیر ہی نہیں، بلکہ اوہناں دی ہر تصنیف نوں پھرولو تے علم سخن دے اوہ موتی لبھو جیہڑے عام نہیں۔ تہانوں جیونے دی راہ لبھے گی۔ مجاز دا موڑ مڑ کے حقیقت دے اجیہے خزانے ملن گے جیہڑے انملے ہون دے نال نال لازوال وی ہون گے۔ سو بیلیو، کل دا سفر بہت شاندار سی۔ اک روحانی سکون دے نال نال میں اوتھوں اجیہی انملی محبت وی لے کے آیا واں، جیہڑی اکھراں راہیں بیان نہیں ہو سکدی۔ اس دعا دے نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس پنجاب نوں ہمیشہ سلامت رکھے، ایہدے اتے اپنیاں رحمتاں تے محبتاں دی چھاں رکھے، ایہدے وسنیکاں نوں کدی تتی ہوا نہ لگے، ایتھے ہمیشہ کھیت آباد تے لوک خوشحال رہن۔ اجازت دیو، کل فیر کسے نویں موضوع نال ملاں گے۔ اپنا خیال رکھنا، رب راکھا۔